میں ان گزارش کر ساں بالاکوٹ سے تشریف لائے شاعر اختر زمان اختر بالاکوٹ سے تشریف لائے ساڑے مہمان ساڑی اج دی بھی اس کانفرنس کار حزب سابق پورے پاکستان سے تے پاکستان سے باہر سے بھی بہت بہت سارے مہمان تشریف لائے اختر زمان اختر بالاکوٹ اینڈ کو نظر دے اشعار ہیں جی کہ یہ آپ اپنے مکالمے ایک ڈاکٹر اور مریض دا عرض کیتا کہ گل کرے ڈاکٹر اپنے مریضاں نال اگو جواب دیندے انہاں کو تمیزاں نال آخر اے ڈاکٹر جان ہوندی پیاری ہے بابا تسی دسو کیڑی تساں کو بیماری ہے بابے انہاں آخر کہ سینہ ماڑا سڑ دے جڑی ویلے توپ لے وے تاپ مکو چڑھ دے رات ساری جاگدا میں درداں دے مارے دا کدے بھی نہ تھایا میں کو ڈاکٹر وارے دا لکا بچ تلاں بچ باہاں بچ درد ہے رنگ مالا تالو تسی کہہ جا پیلا زرد ہے کھرکا میں آپا کتے اٹھتے نے پیپڑے شک مکو آندے کرے مک گن پھیپڑے اڈیاں چ روک دیا سک گیا بکھیاں کھادیاں میں جل کے حکیمہ علی پھکیاں کھادی رتن جوگ تے مامیخ پتھریس بھی کھادی رتن جوگ تے مامیخ پتھریس بھی ٹنگا ہوتے بنیا دراوے نال بیس بھی مڑی بڑھیا ہے کیا راتی ساری کھنگ دیں مڑی بڑھیا ہے کیا راتی ساری کھنگ دیں آپا نال مک بھی تو سولی ہوتے ٹنگ دیں مڑے نال ہون مڑی بڑھی کو کے غرض ہے اللہ جانے اس کو بھی لگی دی کے مرض ہے جد چنگا پلا سا ویلا نال کڈیا ایکی پتر آسا وہ بھی موہ کھڑ سکیا پالیا وہ آسا کیتی آسی ایسا سختی ہو گیا بیا جد آگی بدبختی زمین بچو آد کیتا کوٹھا دیتا بند کے کہنے گیا کڑی نینڈا پلے نال گنڈ کے زمین بچو آد کیتا کوٹھا دیتا بند کے کہنے گیا کڑی نینڈا پلے نال گنڈ کے دہیاں عدالتاں تے لگیا مقدمہ ان گلا اتو ہوا بڑھی کو بھی صدمہ آدھے جدو کرا کتے ماؤ کو بھی مار دے آدھے جدو کرا کتے ماؤ کو بھی مار دے نیکیاں زمانے دیاں سہتی کو بسار دے آخر یہ ڈاکٹر بابا گل مندی ہے اس کو آگ ایک اچھی جی دندی ہے ہوں خفا کرو تسی اپنے نہ روحاں کو دسو ذرا اپنی زبان کھولو منہ کو ڈاکٹر صاحب آخر کے دندوں میں پیڑ ہے تو گلا بھی خراب ہے کہیں آیا تو سا تو بیماری دا عذاب ہے جانی دا خیال کرو اللہ دے وہ بندے ہو چھکو لما سا ذرا نکل جیا کھانگے ہو جانی دا خیال کرو اللہ دے وہ بندے ہو چھکو لما سا ذرا نکل جیا کھانگے ہو پھر انہاں آخر ایک کرسی تے بیٹھ کے بابا جی آرام کرو تسی گھر لیٹ کے بابا جی آرام کرو تسی گھر لیٹ کے تھوڑی جی دوائی دے سا لاسا ایک ٹیکا بھی نال تو ساں دساں میں کھانا دا طریقہ بھی لگی بابا تو ساں کو تے مرض پرانی ہے سینا کولو پہلے اے دوائی راتی کھانی ہے بوتل دے وچ تے دوائی ہوندی تھوڑی ہے دودھ نال کھائے تسی گولی ہوندی کوڑی ہے پچھیا اے بابے دسو چیز کیڑی کھانی ہے پچھیا اے بابے دسو چیز کیڑی کھانی ہے سرا ہوتے مکو کچھ شے پاری چانی ہے آخیا اے ڈاکٹر ٹلا نہیں لانیا آہے آئے ڈاکٹر ٹنگانیاں لاریاں تھندے بھی نہیں کھانا بابا مرچاں نہیں کھانیاں مولیاں نہ ٹھپر نہ کھاؤ تسی گاجراں سرت نہ چاؤ تسی پانیاں دی گاگراں اساں تے جوانی دیاں عمراں گزاریاں ہن اسی کردیاں اگر دی تیاریاں کاری دی گل جڑی تساں کو دسال دا آپ دلوں روندا ورے لوکاں کو اسال دا پتراں کو آہاں گل کراں کسا تیو کو چنگی ہے اولاد جڑی سامنے اے ویلے دا حساب ہے اج پتہ لگیا بڈھیواں بھی عذاب ہے واہ